بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون. دل دی کیاری وچ لا توحید دا بوٹا، دل دی کیاری وچ لا توحید دا بوٹا، جنوں قبر وچ کوئی بٹے گا نہیں، تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے، ڈاکو اس مکان نو لٹدا نہیں، کلی دا نہ روے پاوے ککھ یارو، ساڈے دو در رب کریم دا چھٹدا نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دے واسطے، جو ساری کائنات دا داتا، دستگیر، فعال لما یرید، علی کل شیء قدیر ہے. درود و سلام امام الانبیاء، امام المرسلین، امامنا فی الدنیا، امامنا فی الآخرہ، میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے. رحمتاں برکتاں والا مہینہ بڑی تیزی دے نال ساڈے تو جدا ہو رہا ہے. اسی اللہ کو دعا کرنے ہاں کہ اللہ جس طرح اس ماہ مبارک دی قدر کرن دا حق سی، اسی صحیح معنی دے اندر ماہ رمضان دا ادب نہیں کر سکے، احترام نہیں کر سکے. جس قدر جستجو دے نال شوق اور ذوق دے نال عبادت کرنیاں سن، انہاں اندر غفلت دا شکار رہے ہیں. میری اللہ کو دعا ہے کہ اللہ سانو ساڑیاں کمیاں کوتاہیاں تو درگزر فرمائے، اور جو اسی چھوٹے موٹے اعمال کیتے نے اللہ اپنی بارگاہ اقدس دے اندر قبول و منظور فرمائے. ہر فرد و بشر ہر روز
کسی نہ کسی وقت اللہ رب العالمین دے کولو دعا کردا ہے، التجا کردا ہے، مناجات کردا ہے، اپنا دامن، اپنی جولی، اپنے ہاتھ اپنے خالق مالک و ارض و سما دے سامنے اٹھاندا ہے کہ اللہ میرا دامن خالی ہے، انہوں اپنی رحمت نال بھرپور کر دے۔ اور ساڑھے معاشرے دے اندر کچھ لوگ اس طرح دے بھی موجود نے کہ جنہاں دا یہ نظریہ ہے، عقیدہ ہے کہ اللہ ساڑی دعا سندا نہیں، دعا سندا ہے تے او وسیلے دے نال، کسی دی سفارش دے نال، یعنی وسیلے دے نال اللہ رب العالمین ساڑی دعا نو سندے نے۔ تو اج دے درس دا موضوع کہ ساڈیاں دعاواں سنن والا کون ہے، ساڑی مستجاب ساڑیاں التجاواں دے لبیک کہن والا کون ہے۔ اللہ رب العالمین بھی قرآن مجید دے اندر اس سے بات دا سوال کر رہے ہیں کہ مشرکین مکہ دا یہی عقیدہ تے نظریہ سی کہ ساڑے جڑے بت نے، معبودان باطلہ نے، وہ ساڑیاں دعاواں سندے نے، ساڑا اللہ ساڑی دعا نہیں سندا، اگر سندا ہے تو انہاں دے ذریعے نال، انہاں دے توسل نال سندا ہے، ڈائریکٹ نہیں سندا۔ تو قرآن مجید دے اندر اللہ رب العالمین نے کئی ایک مثالاں سانو سمجھان دے واسطے پیش کیتیاں نے۔ اسی قرآن مجید دے اندروں ہی چند ایک مثالاں تواڈے سامنے بیان کرنے ہیں تاکہ ساڈا جو نظریہ عقیدہ ہے، توکل ہے اللہ تے، وہ ذرا پختہ ہو جائے، مضبوط ہو جائے، تاکہ جدوں اسی دعا کریے تو پورے توکل دے نال کریے، بھروسے دے نال کریے۔ اے نہ ہوئے ادھروں دعا دے واسطے ہاتھ اٹھائے ہون تے نال ذہن تے یہ خیال آندے ہون کہ پتہ نہیں اللہ نے دعا سننی کہ نہیں، قبول ہونی ہے کہ نہیں۔ تو جدوں بھی اللہ دے کولوں منگنا ہے تے اچھی امید رکھ کے منگنا ہے، اللہ دے کولوں جدوں بھی منگنا ہے پورے توکل اور بھروسے دے نال منگنا ہے۔ آئیے اللہ رب العالمین دا قرآن اس بات دے وضاحت دے اندر کی ارشاد فرما رہے ہیں۔ اللہ رب العالمین فرما رہے ہیں امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اِلَٰهٌ مَّعَ اللَّهِ قَلِيلًا مَّا تَذَكَّرُونَ۔ اللہ رب العالمین پوچھ رہے نے، سوال کر رہے نے کہ اے لوگو، اے دنیا دے اندر بسنے والو، اے میرے بندو، کون ہے جڑا تواڈیاں دعاواں نو سنن والا ہے جدوں تسی
بیچ بس ہو کے لاچار ہو کے مجبور ہو کے اپنے خالق و مالک نو پکار دیو اندے سامنے ہاتھ اٹھان دیو دعا کر دیو تے کون جڑا تہاڈیاں تکلیفاں نو دور کرن والا ہے کون جڑا تہاڈیاں پریشانیاں نو ختم کرن والا ہے کون جڑا تہانوں بیماری تو شفا دین والا ہے تے اللہ رب العالمین نے قرآن مجید دے ایک دوسرے مقام تے اس بات دا جواب فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ اللہ رب العالمین فرما رہے نے اے کائنات دے لوگو تہاڈا رب میں جڑا تہاڈیاں دعاواں نو قبول کرن والا جدوں تسی مینوں پکار دے ہو تے میں تہاڈیاں دعاواں نو قبول کرنا جدوں تسی میرے کولو شفا منگدے ہو تے میں تہانوں شفاواں عطا کرن والا جدوں تسی میرے کولو رزق منگدے ہو میں تہانوں رزق عطا کرنے والا جدوں تہانوں کوئی پریشانی آ جاندی ہے مصیبت آ جاندی ہے آفت آ جاندی ہے تسی بے بس ہو کے میرے سامنے اپنا دامن پھیلاندے ہو میں رب العالمین تہاڈیاں پریشانیاں نو دور کرن والا تے اللہ رب العالمین فرماندے نے او بندہ جن نے اپنے تے تکبر کیتا غرور کیتا اپنی نیکیاں تے فخر کیتا مان کیتا کہ میں اللہ رب العالمین دے ہاں بڑیاں نیکیاں کرنا بڑے نیک اعمال کرنا مینوں جو بھی ملدا ہے پیا میریاں نیکیاں دی وجہ تو ملدا ہے پیا مینوں جو بھی ملدا ہے پیا میرے اچھے اعمال دی وجہ تو ملدا ہے پیا تے اللہ رب العالمین فرماندے نے اے بندہ جہنم دا ایندھن بن جائے گا سیدخلون جہنم داخرین۔ اے او لوگ نے جنہاں نو اللہ رب العالمین کل قیامت دے دن جہنم دا ایندھن بنا دین گے کیڑے لوگ کہ جڑے اپنی نیکیاں تے اپنے اچھے اعمال تے صالح اعمال تے فخر کردے نے غرور کردے نے تکبر کردے نے حالانکہ انسان اللہ رب العالمین دی بنائی ہوئی تخلیق مٹی تو بنیا ہویا ایک نطفے تو پیدا ہویا انسان اللہ رب العالمین دی توفیق دے نال عمل کردا جو بھی کردا ہے اینوں یہ حق نہیں کہ اللہ دی توفیق دے اوپر یہ غرور کرے فخر کرے مان کرے یہ اندا عمل اینوں جہنم دا ایندھن بنا دے گا۔ قرآن مجید ایک دوسرا مقام فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اے محبوب سونیو میرے بندے تواڈے کولوں سوال کر دینے کہ اے محبوب سونیو ساڈا خالق و مالک کتے وے اسی اپنے رب نو پکارنا چاہنے ہاں کس طرح پکارنا ہے تے انہاں نو جواب اندر کہہ دیو فإنی قریب تے تہاڈا خالق و مالک تہاڈا رب تہاڈا داتا دستگیر فعال لما یرید تہاڈے بڑے ہی قریب ہے اللہ بندے پوچھنا چاہتے ہیں کنہ کو قریب ہو تسی اسی تہانوں کس طرح پکار سکنے ہاں تے اللہ رب العالمین نے قرآن مجید دے ایک اور مقام تے فرمایا نحن اقرب الیہ من حبل الورید۔ اے میرے بندو تسی مینوں پکارنا چاہو تے جس ٹائم مرضی پکار سکدے ہو رات نو چاہو تے میں رات نو تہاڈیاں دعاواں سنن تے قادر ہاں دن نو چاہو تے میں تہاڈیاں دعاواں سنن تے قادر ہاں کوئی بڑا چاہے تے مینوں پکار سکدا ہے کوئی چھوٹا چاہے تے مینوں پکار سکدا ہے چاہے خوشی دے اندر چاہے غمی دے اندر جس ٹائم تسی مینوں پکارنا چاہو مینوں پکار سکدے ہو چاہے کلے کلے پکار لو چاہے مجمع دی صورت دے اندر پکار لو میں رب العالمین تہاڈیاں دعاواں قبول کرن تے قادر ہاں۔ یعنی اللہ رب العالمین نے سانو اس بات دا جواب دیتا ہے کہ میں رب العالمین تہاڈیاں دعاواں سنن تے قادر ہاں۔ پر آئے دے کئی لوگ جڑے اللہ دا در چھڈ کے غیر اللہ دے در تے جاندے نے لوگوں کو جا کے منتا منگدے نے درباراں تے بازاراں تے جا کے جولیاں پھیلاندے نے اور انہاں دے حضور دعا کردے نے کہ تسی ساڈے واسطے دعا کرو ساڈے حق دے اندر دعا کرو کہ ساڈیاں پریشانیاں دور ہو جان ساڈی بیماری دور ہو جائے
ساڑے کاروبار دے اندر برکت آ جائے. اور میرے بھائیو یہ سارے اگر سنن تے قادر ہوندے یہ کچھ کرن تے قادر ہوندے تے اج وہ آپ منامت مٹی دے تھلے نہ جاندے. میرا اللہ اس بات تے قادر ہے. 28 سپارہ شروع دے اندر اللہ ذوالجلال والاکرام نے ایک بڑا پیارا نقشہ کھینچا ہے. نبی علیہ الصلوۃ والسلام دی ایک صحابیہ انہاں دے بندے نے خامد نے زہار کیتا ہے اپنی بیوی نو ماں سمجھ لیا. انہوں کہا کہ تو میرے اینجی ہے جی میری ماں ہے. اللہ اکبر کبیرہ. صحابیہ نو پریشانی لاحق ہوئی. رات دا وقت ہے. نبی علیہ الصلوۃ والسلام دے کول آ جاندیاں نے. حجرہ مبارک دے اندر سیدہ عائشہ موجود نے. نبی علیہ الصلوۃ والسلام بھی موجود نے. نبی علیہ الصلوۃ والسلام دے کول آ کے سرگوشیاں کیتیاں. نبی علیہ الصلوۃ والسلام نو آ کے سارا قصہ ماجرا سنایا. اے اللہ دے نبی جی میرے خاوند نے میرے نال اج اس طرح دیاں گلاں باتاں کیتیاں نے. سیدہ عائشہ فرماندیاں نے کہ اس سیدہ ثعلبہ بنت خویلد نے جو نبی علیہ الصلوۃ والسلام نال باتاں کیتیاں نے میں حجرے دے اندر موجود ہو کے اس دی بات نو نہیں سن سکی کہ ان نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نال کیڑیاں گلاں کیتیاں نے. قربان جاواں میں اپنے خالق تے مالک دے جن نے 7 آسماناں تے بیٹھ کے اس عورت دی بات نو سن لیا تے قرآن بنا کے نازل کر دیتا. فرمایا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجها وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر. سیدہ ثعلبہ نے نبی علیہ الصلوۃ والسلام دے نال آ کے شکایتاں کیتیاں اپنے خاوند دیاں شکایتاں کیتیاں تو اللہ ذوالجلال والاکرام نے قرآن بنا کے نازل کر دیتا ہے. اے میرے نبی دی صحابیہ نبی علیہ الصلوۃ والسلام دے نال آ کے سرگوشیاں کرنے والی میں تیری بات نو سن چکیا اور میرا فیصلہ اے وے کہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام تے قرآن بن کے آ گیا ہے. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر تیرے خاوند نے تیرے نال اس طرح دیاں گلاں باتاں کیتیاں نے تے جاؤ جا کے انہوں آکھو کہ اگر اندے کول استطاعت ہے وے تے ایک گردن آزاد کر دوے. گردن آزاد نہیں کر سکدا 2 ماہ دے روزے رکھ لوے. اگر وہ بھی نہیں رکھ سکدا تے پھر 60 مسکیناں نو کھانا کھلائے. سیدہ کہہ لگیاں اللہ دے نبی جی معاشرے دے اندر اس وقت جو میرے خاوند دی صورت حال ہے اودے کول نہ ایک غلام آزاد کرن دی وسعت ہے نہ 60 مسکیناں نو کھانا کھلان دی وسعت ہے نہ ہی وہ 2 ماہ دے روزے رکھ سکتا ہے. تو نبی علیہ الصلوۃ والسلام دے کول صدقہ آیا. سیدہ نو اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے حکم دیتا جاؤ اے ہی تہاڈا مال جڑا ہے اینو تسی اودی طرفوں صدقہ کر دو. دسن دا مقصد اے وے کہ رات دی طریقی ہے. سیدہ نے آ کے نبی علیہ الصلوۃ والسلام دے کان دے اندر سرگوشیاں کیتیاں آہستہ جی گل کیتی. کول بیٹھیاں سیدہ عائشہ بات سن نہیں سکیاں تے اللہ رب العالمین نے 7 آسماناں تے بیٹھ کے اپنے نبی دی صحابیہ دی بات نو سن لیا. اسی اج کیویں کہہ سکنے ہیں کہ ساڈا اللہ ساڈی دعا نہیں سندا. ساڈا توکل نہیں, ساڈا یقین نہیں, ساڈا ایمان نہیں. اسی اگر اللہ رب العالمین دے کولوں اس توکل دے نال منگیے جویں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے منگیا, جویں نبی علیہ الصلوۃ والسلام دے صاحب نے منگیا, جویں نبی علیہ الصلوۃ والسلام دے آن تو پہلے انبیاء کرام علیہ الصلوۃ والسلام نے منگیا, اگر اسی اس توکل دے نال اس بھروسے دے نال اس یقین دے نال منگاں گے تے اللہ رب العالمین عطا کر دیں گے. سانوں ضرورت اس بات دی ہے کہ اسی اپنا ایمان مضبوط کریے. دعوے تے اسی بڑی کرنے ہاں کہ اسی مسلمان ہاں, حرمت رسول پر جان بھی قربان ہے. دعوے بڑے نے ساڈے کول پر جدوں عمل دی واری آندی ادوں اسی منہ پھیر جاندے ہاں. راتاں دے اندر ساری رات عبادت کر دیو, جستجو کر دیو, اللہ دے کولوں مناجات کر دیو, ہاتھ اٹھا دیو. جن دیر تک تہاڈا توکل اللہ تے ہونا ہی نہیں, تہاڈا یقین نہیں ہونا, اونی دیر تک تہانوں تہاڈیاں دعاواں دا ثمرہ کس طرح مل سکتا ہے.
جدوں تسی کوشش ہی نہیں کرنی، صرف اللہ دے کولوں ہاتھ اٹھائے، زبان دے نال دعا منگی، اللہ بیماراں شفا دے دے، اللہ تنگ دستاں تنگ دستی دور کر دے، اللہ پریشانی آ گئی ہے دور کر دے، بس دعا مانگ رہی، باہر گلے شکوے کرنے کہ اللہ نے سنی نہیں، پتہ نہیں اللہ کنہاں دیاں سندا ہے، ساڈیاں تے سندا ہی نہیں، اسی جدوں بھی مانگنے آ کوئی سانوں ملے ہی نہیں، حاصل ہی نہیں ہویا۔ جے اگر تسی چاہندے ہو کہ تہاڈیاں دعاواں قبول ہون تو سب تو پہلے ضرورت ہے کہ اپنے ایمان مضبوط کرو۔ کس طرح دا ایمان؟ فرعون دی بیوی ہے، حضرت موسیٰ علیہ السلام تے ایمان لے آئیاں، تو فرعون کو پتہ چلیا کہ اے عورت، اے میری بیوی میری اجازت تو بغیر مسلمان ہو گئی ہے، اللہ تے اور اس دے نبی تے ایمان لے آئیے، مینوں خدا مننا چھڑ دیتا سو۔ ان ظالم نے جابر نے ظلم کرنے شروع کر دیتے، طرح طرح دیاں اذیتاں شروع کر دیتیاں۔ سیدہ آسیہ سلام اللہ علیہا ان دیاں تکلیفاں تو تنگ آ گئیاں، اذیتاں تو تنگ آ گئیاں، ظلم بڑا کیتا ہے اس بندے نے، تے اللہ رب العالمین دے کولو دعاواں کر دیاں نے کہ اللہ سونیا مینوں اس ظالم دے کولو نجات عطا کر دے اور مینوں جنت دے اندر محل عطا کر دے۔ سیدہ آسیہ نے زمین دے اوپر ظلم ہو رہا ہے، دعاواں کیتیاں، اللہ رب العالمین نے دعاواں قبول کر لیاں، قرآن بنا کے نازل کر دیتا۔ اللہ رب العالمین فرما دینے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَةَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ اللہ رب العالمین فرما رہے ہیں کہ میں دو عورتوں دی مثال بیان کر رہا ہاں، ایک آسیہ اور دوسری سیدہ مریم علیہ السلام۔ اللہ نے انہاں دونوں عورتوں دا تذکرہ 28 پارے دے آخر دے کیتا ہے اور اس بات دا اعلان کیتا ہے کہ میں رب العالمین دعاواں سنت دے قادر ہاں، مینوں اگر کوئی بندہ پکار دے مصیبت دے وقت پریشانی دے وقت میں انہاں دعاواں نو قبول کرن تے قادر ہاں۔ سیدہ آسیہ نے اللہ رب العالمین دے کولوں دعا کیتی، التجا کیتی، وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ، اے اللہ مینوں فرعون دے کولوں نجات عطا کر دے، اے اللہ مینوں میرے تے جڑا ظلم و ستم ہو رہا ہے مینوں اندے تو نجات عطا کر دے اور جنت دے اندر محل عطا کر دے۔ تے اللہ رب العالمین نے سیدہ آسیہ نو جنت دے اندر محل بھی عطا کر دیتا ہے اور فرعون دے کولوں نجات بھی عطا کر دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو سیدہ آسیہ دی بات تو کی ثابت ہویا کہ اگر تسی دعا کرو تو اللہ دے کرو پورے توکل نال کرو۔ اگر تسی مظلومیت دی حالت دے اندر ہو تو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ رب العالمین کسی مظلوم دی دعا نو رد نہیں کر دے۔ مظلوم ہو پھر بھی دعا کرو کہ اللہ تہانوں ظالمہ دے شکنجیاں تو رہائیاں عطا کر دے۔ دعا پورے توکل اور بھروسے نال منگنی ہے۔ آئیے ایک آخری مثال سماعت فرمائی ہے، حضرت صاحب آگے انہوں دا خطاب سنیے۔ یہ تو انساناں دیاں مثالاں نے کہ اللہ نے انساناں دیاں باتاں نو سنیا ہے اور انہوں دا جواب دیتا ہے۔ قرآن مجید دے اندر ایک سورت ہے، سورت النمل، نمل دا معنی چیونٹی۔ اللہ رب العالمین نے چیونٹی دا واقعہ قرآن مجید دے اندر بیان کیتا کادے واسطے کہ لوگ نصیحت حاصل کرن، سبق حاصل کرن۔ حضرت سلیمان علیہ السلام داؤد علیہ السلام دے بیٹے، اللہ رب العالمین نے انہاں نو بادشاہت عطا کیتی، سلطنت عطا کیتی اور سارے نالوں بڑھ کے اللہ نے انہاں نو ملکہ عطا کیتا کہ انہاں نو چرندیاں دیاں، پرندیاں دیاں، حیواناں دیاں، جناں دیاں ساریاں دیاں بولیاں بھی اللہ رب العالمین نے سکھائیاں اور سمجھن دے بھی اللہ نے توفیق عطا کیتی۔ حضرت سلیمان علیہ السلام وقت ایک ایسا آیا، قحط سالی ہو گئی ہے، بارش نہیں ہو رہی، غلہ نہیں ہو رہا، اناج نہیں ہو رہا۔ اپنے لو لشکر نو لے کے نکلے نے باہر کسے وادی دی طرف، بستی دی طرف جا کے کھلے میدان دے اندر دعا کیتی جائے اور اللہ رب العالمین دے کولوں منگیا جائے کہ اللہ بارش عطا کر دے۔ اینج چل دیا وادی نمل دے اندر آئے، ایسی وادی جن دے اندر کیڑیاں موجود نے۔ حضرت سلیمان علیہ السلام بستی دے اندر داخل ہو رہے ہیں
تو ادھروں کیڑی نو پتہ چل گیا کہ کوئی فوج آ رہی ہے، کوئی لشکر آ رہا ہے. انہیں اپنی نال دیاں نو آواز دے کے آکھیا کہ جاؤ اپنی سرنگاں دے اندر داخل ہو جاؤ، اے نہ ہوئے سلیمان نبی دا لشکر تہانوں مسل دے کچل ڈالے. انہیں آواز دیتی، ساریاں نے آواز نو لبیک کہہ کے تے اپنی سرنگاں دے اندر داخل ہو گئیاں. حضرت سلیمان علیہ السلام نے جدوں کیڑی دی آواز سنی تے حضرت سلیمان علیہ السلام فرماندے نے اے میرے لشکر والیو آ جاؤ واپس چلیے. پوچھن لگے اے اللہ دے نبی جی اسی تے آئے ہاں دعا کرن واسطے، اللہ دے کولوں پانی منگن واسطے، بارش دا سوال کرن واسطے، دعا کیتی نہیں بغیر دعا تو ہی جا رہے ہیں. تے نبی سلیمان علیہ السلام فرماندے نے اے میرے لشکر والیو جو مینوں رب العالمین نے علم عطا کیتا او تہاڈے کول علم نہیں آیا. ایک اللہ رب العالمین دی نکی جی مخلوق ہے، چھوٹی جی مخلوق، انہیں اپنے اللہ رب العالمین دے کولوں ساڈے تو پہلے دعا کر لئیے، التجا کر لئیے، انہیں اللہ رب العالمین دے کولوں بارش منگ لئیے. اللہم انا خلق من خلقک، اے اللہ اسی تیریاں مخلوقاں دے اندروں ایک چھوٹی جی مخلوقاں. اے اللہ انساناں دے گناہاں دی وجہ تو ساڈے اوپر بارش نو بند نہ کر، قحط سالی مسلط نہ کر. تو اللہ رب العالمین نے اس کیڑی دی چونٹی دی دعا نو سنیا اور حضرت سلیمان علیہ السلام تک اس آواز نو پہنچایا. حضرت سلیمان علیہ السلام کی آندے نے فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التي انعمت علی وعلى والدی وان اعمل صالحا ترضاه. اے اللہ سونیا تیرا شکر ہے کہ تو مینوں صلاحیتاں عطا کیتیاں، تو مینوں بادشاہت عطا کیتی، تو مینوں ملکہ عطا کیتا. اے اللہ میں تیرا شکریہ ادا کرنا چاہنا اور تیرے کول دعا کرنا کہ جس طرح تو مینوں بادشاہت ادا کیتی ہے اے اللہ مینوں نیکاں دے اندر شامل کر دے. وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي إِنِّي تُبْتُ إِلَيْكَ وَإِنِّي مِنَ الْمُسْلِمِينَ. اے اللہ مینوں نیکاں دے اندر شامل کر دے، مینوں فرما برداراں دے اندر شامل کر دے، میں تیری طرف لوٹ کے آن والا ہاں. حضرت سلیمان علیہ السلام نے بھی چیونٹی دی آواز تو پھر کے اس بات دا ثبوت پیش کیتا ہے کہ اللہ رب العالمین دعاواں سنن تے قادر ہے. انہوں چاہے کوئی انساناں دے اندروں پکارے تب بھی، چاہے انہوں کوئی حیواناں دے اندروں پکارے پھر بھی، چاہے کوئی چرندیاں پرندیاں دے اندروں پکارے، اللہ سارے دی پکار سنن والا ہے. اے راتاں اونے جنہاں دے اندر اللہ رب العالمین لوگاں نو جہنم تو آزادی دے پروانے عطا کر دیں، اور عام دنوں دے اندر بھی اللہ رب العالمین تہجد دے وقت پچھلے پہر آ کے دعا اعلان کر دینے، صدا لگا دینے حل من مستغفرین حل من مستشفین. ہے کوئی بندہ میرے کولو شفا منگن والا، ہے کوئی بندہ میرے کولو رزق دا سوال کرن والا، ہے کوئی بندہ میرے کولو گناہاں دی معافی منگن والا. اسی بڑے بد نصیب ہاں، بد قسمت ہاں کہ جنہاں نو اللہ توفیق نہیں دیندا. ساڈے نصیبیاں دے اندر یہ ہے ہی نہیں کہ اسی تہجد دی نماز پڑھ لیے، 2 رکعت نماز پڑھ کے وضو کر کے اللہ کو دعا کر لیے. تو اللہ رب العالمین کو دعا ہے کہ اللہ سانو اپنا عقیدہ بھی، اپنا ایمان بھی، اپنا توکل بھی مضبوط کرن دی توفیق عطا فرمائے. جدوں بھی منگیے مصیبت دے اندر، پریشانی دے اندر تے اللہ رب العالمین دے کولوں منگیے، اور جدوں کوئی خوشی آئے تے اسی اوندا شکریہ ادا کریے. اے نہ ہوئے کہ اسی پریشانی دے وقت اللہ دے کولوں منگدے رہیے اور جدوں خوشی آئے تو خوشی نو غیر اللہ دی طرف منسوب کر دئیے. یہ بھی دوگلا پن ہے. اللہ رب العالمین سانو قرآن نو سمجھن دی اور اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.